لو جناب، میں گل لگا سنان۔ اج توں پچھے کوئی 17 سالاں دی، میں اودوں چھوٹا جیہا ساں تے میں ایہہ گل سنی سی۔ اوہ میرے ذہن چ گل اے، اوہ میں سنان لگا۔ اک مولوی سی، اوہ ایہہ روز جماعت چ کھلو کے، مسجد دے وچ کھلو کے آہندا سی، او ڈھول سننے منع، او باجے سننے منع، او پیراں فقیراں کول جانا منع، او درباراں تے جانا منع۔ ایہہ روز سناندا سی اوہ اپنی جماعت نوں۔ اک دیہاڑے اوس پنڈ دی گٹھے اک دربار سی، اوہ فقیر ملیا بی بی نوں۔ 2 سال ہو گئے سن ویاہ کیتیاں تے کوئی بچی بچے دی حرص نہیں سی۔ اوہ درویش ملیا اوہنوں خواب چ۔ اوہنے آکھیا، بی بی، ایتھے آ کے سلام کرو تے اسیں دعا کراں گے، رب تہانوں بچہ دے گا۔ اوہنے جنے نوں گل سنائی۔ اوہ جنے آکھیا، چھڈ درباراں دی گل، کی کرنی؟ اوہ وچاری چپ کر رہی۔ 8 دن لنگھے تے فیر درویش ملیا۔ اوہنے آکھیا، تہانوں میں پیا آہنا ایتھے سلام کرو آ کے، اسیں دعا کراں گے، رب بچہ دے دا تہانوں۔ فیر اوہنے جنے نوں آکھیا، اوہنے آکھیا، اچھا چپ کر رہو، بندے سوں بہہ جاندے نیں نا، تے اسیں چلو لگے چلاں گے۔ اوہ ادھی راتی اٹھ کے گئے۔ مولوی آکھیا، فقیرا رب دیا، جے بچہ دے رب سانوں، تے جیہڑی منت آکھیں نا، اسیں اوہ پوری کراں گے۔ اوہ جناب خدا دی قدرت، حرص لگ پئی اگوں۔ اوہ اپنے وقت نال خدا دی ذات پاک نے بچہ دے دتا اوہناں نوں۔ ہن دوویں جی آہندے نیں بئی پتہ لگے نا ہن منت کی اے، اوہ پوری کریے۔ ایہہ اوہناں دے ذہن دے وچ روے دوواں دے چ۔ اک دن اوہ بی بی دے ذہن چ گل سی تے اوہ فقیر ملیا۔ اوہنے آکھیا، منت جے اوہ پوری کرو۔ کی؟ اوہنے آکھیا، مسیتی دے وچ ڈھول وجانے جے، تے جے نہ منت پوری کرو تے جیہڑا دیندا اے، اوہ لے وی جاندا اے۔ اوہنے وڈے مولوی نال گل کیتی۔ اوہ مولوی آکھیا، میں لوکاں نوں ٹھاکدا رہنا آں، توں چنگی گل سنانی اے پئی۔ اوہنے آکھیا، فقیر نے آکھیا بئی جیہڑا دیندا اے، اوہ لے وی جاندا اے۔ ایہہ سوچ کجھ، منت پوری کرنی اے کس طرح؟ اوہ جناب لیا کے اوہنے جمعے والے دن ساریاں توں پہلاں ڈھول لیا کے ممبر دے اتے رکھ دتا، اتے چادر دے چڑھی۔ جس ویلے بندے اکٹھے ہوئے، اوہناں آکھیا، ممبر تے کی پیا اے؟ اوہ آکھن، مولوی ہوری آؤن دے تے پتہ لگے گا۔ مولوی ہوری آئے، ممبر تے کھلو کے اوہناں آکھیا، او مسلمانو، ایہہ سارے دھیان نال گل سنو۔ میں ایدوں پچھے 10 سال ہوئے نیں تہانوں ٹھاکدیاں۔ او ڈھول سننے منع، باجے سننے منع، قوالیاں سننیاں منع، درباراں تے جانا منع، ڈھول سننے منع، پر تسیں باز نہیں آئے۔ جتھے ڈھول وجے تسیں ٹر جاندے ہو۔ میں اج اک کے ڈھول لیا کے دھریا ایتھے۔ تے انج وجانا وی منع اے، انج وجانا وی منع اے، انج وجانا وی منع اے، انج وجانا وی منع اے۔ ہن سمجھ آئی جے میں اک کے ڈھول لیاندا اے۔ واہ۔ اوہ منت وی پوری کر گیا تے بندیاں نوں وی اوہ خوش رکھیا اوہنے۔ بھئی ڈھول وی وجا گیا، ڈھول وی وجا منت وی پوری کر گیا تے بندیاں نوں وی سمجھا گیا کہ نہ وجایو، نہ سنیو۔ لو ہن۔